اللہ دا قرآن فرماتا ہے رحماء بینہم، اللہ پاک نے اس وقت رحماء صفت مشبہ دا صیغہ دسیا ہے. ساری کائنات ٹل سکتی ہے، دن ہٹ سکتا ہے، رات ٹل سکتی ہے، زمین تانبے دی ہو سکتی ہے، زمین و آسمان بدل سکتے ہیں، مگر محمد دے ساتھیاں دی محبت کدے عداوت نال نہیں بدل سکتی. محمد پاک دے دو صحابی کدے آپس وچ دشمن نہیں. کیوں؟ یہ یقین ہے تے اللہ دی کتاب کہیں پیا تھی رحماء بینہم. ہاں لڑائیاں ہوئیں تے کرواون والے سبائیاں کروائیاں وچ شیطان گھس کے لڑویندے رہے، ورنہ ہر صحابی دوے صحابی دی محبت واسطے لوندا تے سکدا کھلوتا.